بسم اللہ الرحمن الرحیم۔ پیارے دوستو، پنجابی ویہڑے ولوں اعجاز رسول اختر کمبوہ تہاڈی خدمت چ حاضر ہے۔ اج دے دن میں اک یہودی مرد تے اک اس دی بیٹی دا میں واقعہ تہاڈے سامنے بیان کرساں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دا معجزہ۔ مدینے دے وچ اک یہودی بچی ہے تے اس بچی نے حضور علیہ الصلوٰۃ والسلام دا ذکر سنیا، آپ دی زیارت کیتی، ایمان لے آئی۔ باپ اس دا اسے طرح کافر رہیا، یہودی رہیا۔ باپ نابینا آہی تے بیٹی دی خواہش آہی کہ باپ میرا وی اسلام قبول کر لوے تے میں آقا علیہ الصلوٰۃ والسلام دی خدمت چ عرض کرساں، اللہ تبارک و تعالیٰ اکھاں عطا کر دیسی۔ بیٹی نے باپ نال ذکر کیتا، باپ نے آکھیا، میرا وس نہیں چلدا، توں محمد دا نام میرے سامنے لیا، میں تینوں مار دیواں، میں انھا ہاں، میں تیرا کجھ کر نہیں سکدا۔ آخرکار اوہ بچی حضور علیہ الصلوٰۃ والسلام دے نعلین پاک، قدم مبارک دی مٹی لیا کے سرمہ بنا کے اکھاں چ پا دیندی ہے چوری چوری۔ باپ نوں اکھاں مل جاندیاں نیں۔ باپ آکھدا، مینوں اوہ حکیم وکھا جیہڑا ایڈا حاذق ہے۔ اوہ آقا علیہ الصلوٰۃ والسلام دے در تے لے آندی ہے۔ جس وقت اوہ آقا علیہ الصلوٰۃ والسلام دے در تے یہودی نوں لے کے آندی ہے تے یہودی نوں پتہ چلدا ہے، یہودی بڑا خوش ہوندا ہے تے ایمان لے آندا ہے۔ ایہہ واقعہ میں پنجابی شاعری دی شکل دے وچ، دوہڑیاں دی شکل وچ میں تہاڈے سامنے بیان کردا پیاں۔ ہک یہودی بچی ہار گئی تک کے مکھ سرور دا، کلمہ بھر کے جنتی ہوئی چھڈ کے گھر کفر دا۔ آکھے کیڈا کرم ہویا اے، لدھا اے در بخشش دا۔ اعجاز پڑھے درود ہر ویلے، کوئی ساہ نہ لوے کفر دا۔ تے باپ نابینا اس دا ہائی ازل توں ویر نبی دا۔ باپ نابینا اس دا ہائی ازل توں ویر نبی دا۔ اعجاز ہر ویلے سڑدا وتے سن کے نام نبی دا۔ لوکاں دسیا جنتی ہوندا اے جیہڑا تکدا اے رخ نبی دا۔ لوکاں دسیا جنتی ہوندا اے جیہڑا تکدا اے رخ نبی دا۔ آکھے شکر اے اکھیں میریاں کوئی نہیں، نہ لیساں دان نبی دا۔ اس آکھیا کہ میری تاں اکھیں نہیں کوئی، نہ میں نبی نوں تکساں، نہ میں مسلمان ہوساں۔ تے دھی سوچے، دھی کی آکھے؟ دھی آکھے اکھاں ڈھیون اوکھا ہے باپ میرا۔ دھی آکھے اکھیں ڈھیون اوکھا ہے باپ میرا۔ اکھیں ملنیاں اوکھیاں کوئی نہیں جے من جاوے باپ میرا۔ اعجاز ہے یقین جے در سوہنے تے حاضر ہووے باپ میرا۔ اکھیں لے کے میں دیساں جے من جاوے باپ میرا۔ تے ایہو سوچ کے نا اک دن بیٹی عرض کردی اے باپ نوں جو آپاں کلمہ بھر لویے، تے باپ اگوں کی آکھدا اے، مکالمہ تہاڈے سامنے بیان کرنا۔ ڈردیاں ڈردیاں عرض کیتی دکھاں دی ماری دھیے۔ ڈردیاں ڈردیاں عرض کیتی دکھاں دی ماری دھیے۔ بابل تینوں اکھاں، بابل تینوں اکھاں ملسن عرض کریندی دھیے۔ بابل تینوں اکھاں ملسن عرض کریندی دھیے۔ کلمہ پاک نبی دا پڑھیے، آکھے رل کے دوویں دھیے۔ سن کے باپ آکھے تینوں کیوں جمیا اے، وس نہیں میرے دھیے۔ سن کے باپ آکھے تینوں کیوں جمیا اے، وس نہیں میرے دھیے۔ تے دھی نے اک دن ویکھیا حضور علیہ الصلوٰۃ والسلام دے نعلین مبارک مسجد دے وچ پئے نیں۔ باہروں دھی ویکھیا تے اوہنے اک خیال اس دے ذہن وچ آندا اے۔ تے کی خیال آندا اے تے اوہ کی کردی اے بچی؟ ہک دن نعلین سرور دے ڈٹھے ہوئی سوچاں دے وچ دھیے۔ ہک دن نعلین سرور دے ڈٹھے ہوئی سوچاں دے وچ دھیے۔ چا کے مٹی نعلین ہیٹھوں ٹر پئی لے کے دھیے۔ تے بابا اک سرمہ عرشاں توں لتھا اے، لے کے آئی تیری دھی اے۔ باپ آکھے چھیتی نال پا، متاں سن لوے رب تیری دھی اے۔ تے سرمہ جد اکھیں پایا، جگمگ ویہڑا ہویا۔ سرمہ جد اکھیں پایا، جگمگ ویہڑا ہویا۔ بابا آسے پاسے ویکھ کے نال خوشی دے رویا۔ تے چم کے متھا دھی آلا ایہہ فرمان ہویا، وکھاؤ حکیم مینوں جیہڑا ایڈا حاذق ہویا۔ وکھاؤ حکیم مینوں جیہڑا ایڈا حاذق ہویا۔ تے بیٹی آہندی، چل ہن میں تینوں او حکیم وکھاواں۔ او بیٹی لے کے جناب آقا علیہ الصلوٰۃ والسلام دے در تے آ جاندی اے۔ لے کے نال خوشی دے در سرور تے آئی اے۔ اعجاز، لے کے نال خوشی دے در سرور تے آئی اے۔ ویکھ در شفاواں والا، ہک آواز آئی اے۔ تے بابا آکھے، صدق ونجاں میں کیوں اتنی دیر لائی اے؟ پڑھایا کلمہ سوہنے جنتی کیتا، ایہو جی قسمت پائی اے۔ پڑھایا کلمہ سوہنے جنتی کیتا، ایہو جی قسمت پائی اے۔ والسلام بھائی پیارے دوستو۔